السلام علیکم، تہاڈا ویر شفقت باری، میں صدقے میں واری۔ عزیزانِ من، وڈے آہندے بئی بے شرمی دے شورے نالوں عزت دی مرچ چنگی۔ تے ہک وقت گھر دے وچ سالن بھاجی نہ ہووے نا، تے بندہ مرچ نال کھا کے اللہ دا شکر ادا کرے بئی یا اللہ تیرا شکر ہے، گھروں دتی تے عزت دی دتی ہے، کسے دے اگے سانوں ہتھ نہیں کرنا پیا۔ تے اسی لگ گئے آں مٹھے پھکے تے، اوہ تاں ہر بندہ شوگر دا مریض ہویا ویندا ہے۔ بئی اسی اللہ دی بنائیاں ہوئیاں قدرتی شیواں توں اونج ہی ہٹ گئے آں۔ آہ میرے ہتھ دے وچ ایہہ ہری مرچ ہے، ایہدے اینے کو فائدے نیں، ڈاکٹر وی دسدے نیں۔ میں تاں ویلے کویلے نا سالن ہووے وی تے ایہدی ہری مرچ دی چٹنی نال کھانا روٹی دے۔ تے میں ہن تہانوں سچی تے سچی گل سناون لگیا بئی اک واری اسی ملو موڑ، اوتھے گاواں دی منڈی لگدی، ویہڑاں تے گاواں بڑیاں چنگیاں ہوندیاں نیں ولایتناں۔ تے اوہ اسی اتھوں تن چار بندے گئے، نال ساڈے محکمہ لائیو سٹاک دے ڈاکٹر صاحب وی سی۔ اسی اتھوں جلے گاواں ویہڑاں لے لئیاں، ٹرک چ پا لئیاں، ساریاں آکھیا بئی بھکھ لگ پئی۔ اوتھے اک ہوٹل تے وگ گئے، اوتھے موٹے وان دے منجے سی، وچلے سن بینچ آ، اتے گھڑے پانی والے مٹی دے رکھے، نال مٹی دے پیالے جنہاں چ پانی پینا سی۔ اوتھے بیٹھے روٹی کھاون لگے، انہاں سلاد چ سانوں ہری مرچ دتی تے میں بڑی شوق نال کھانا۔ اوہ اک واری تاں دے گئے، دوئی واری وی منگا لئی، تری واری جس نے منگائی، اوہ ہوٹل والا آہندا اوہنوں منڈے نوں بئی ایہہ کدے اینی مرچ لئی جانا ہری، بئی اگے لبھدی نہیں پئی، اینی مہنگی ہری مرچ ہے۔ آہندا ایس منجے تے جاندی پئی ہے۔ اوہنے آکھیا انہاں نوں روکو، اینی مرچ تاں سارے ہوٹل تے جنے گاہک بیٹھے نیں اوہ کھا گئے نیں۔ اوہ گل سن کے سانوں بڑی شرم آئی۔ تے ایہدی قدر دا سانوں کی پتہ ہے؟ ایہہ ساڈے کول پنڈاں دے وچ تاں ایہہ عام لبھ جاندی ہے۔ ایہہ گڈنے جو ہے ایتھے، شہراں چ ایہہ بڑی گھٹ لبھدی، انہاں نوں منڈیاں توں لینی پوندی ہے۔ تے یا ایہدی قدر اوہ جانے جیہڑا ایہدے بغیر روٹی نہیں کھاندا۔ اوہ جیویں کوئی بندہ سی تے اوہ مر گیا، تے پنڈ والے سارے اکٹھے ہوئے، جنانی نے ہل ہل پا دتی۔ کی ہویا؟ اوہنے آکھیا ہونا کی ہے، بئی میں روٹی کھاؤ سی تے ایہنوں میں آکھیا پچھاوڑے ہریاں مرچاں نیں، تے اتھوں دو ہریاں مرچاں توڑ لیا۔ توڑن گیا، ایہنوں سپ لڑیا ہے۔ آہندے مڑ؟ اکھے مڑ کی ہونا ہے، بنا ہری مرچ دے روٹی کھانی پئی۔